نے براق پرواز کر دیا کئی جگہ تو پھر دیا سرکار فرماندے نے ایک سرخ رنگ دے ٹیلے تے پہنچیا کیڑی جگہ تے سرخ رنگ دا ٹیلا مسلم شریف اندر حدیث پاک موجود سیرت حلبیہ امام برہان الدین حلبی نے لکھی الموجم الاوسط کے اندر امام طبرانی نے بھی اس نقل فرمایا بے شمار کتب حدیث کی روایت موجود حدیث پاک دراوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے ان انس بن مالک قال مررت على موسى الليلة اسري بي عند الكثيب الاحمر وهو قائم يصلي في قبره سرخ رنگ دے ٹیلے تے گئے سرکار ہوتے کی فرمایا کلیم اللہ دی قبر سی اچھا بھی گل سنو سرکار جا تے رب دی بارگاہ چ رہ سن تے قبراں تے کی لین گیا کوئی اتوں سیدھا بھی آسماناں وال براق جا سکدا سی سرکار غیر رب دی بارگاہ چ پر رستہ او اختیار کیتا جتھے نبیاں دیاں قبراں بھی آئیاں تے ولیاں دیاں بھی آئیاں تے پھر جبریل نال لے کے جان دے جبریل نال لے کے جا رہے میں سخت جملہ بھی بول سکنا لیکن میں بڑے محبت بڑے لہجے وچ بڑے نرم لہجے وچ کہاں گا کیا معاذ اللہ استغفر اللہ جبریل معاذ اللہ سرکار کو غلط کام کروا رہا سی جب جی قبراں تے جانا شروع کیتے میں کہ سرکار کی لین جا رہا ہے سرکار دا ہر فعل امت دی تعلیم واسطے سرکار دسیا میں بھی جا رہا تسی بھی جایا کرو سرکار نے استاد اسلام فرماندے نے کلیم اللہ دی قبر تے جدوں آیا نا سرکار کی دیکھا فرمایا ہوا قائم وہ بیٹھے سن کی سی بھئی ہوا قائم وہ کھڑے تھے یصلی صلاۃ پڑھ رہے کتھے قبر دے اوتے بیٹھ گئے بولیے او نہیں جی نہیں ویکھو نا جی جیڑا جو مر گیا ہے مفتی صاحب جیڑا جو بندہ مر گیا ویکھو نا جی او تے ہن اپنا پاسا نہیں پرت سکدا تے تواڈے پاسے کتھوں پرتائے گا میں کیا مان لیا بھی جڑا نہیں پرتا سکتا پاسا وہ تو چلو نہیں تہاڈا بھی پرتا سکتا تے جڑا پرتا لوے مینوں آندا جی نہیں ویکھو نا جدوں بندہ مر جائے وہ پاسا ادھروں چوکے انج تسی کر دیو ادھروں چوکے انج کر دیو پھر انج کر دیو تے جڑا اپنا پاسا نہیں پرت سکدا تہاڈا پاسا کتھوں پرتے گا میں کہا تیری گل بالکل معقول ہے مان لینا واقعی جڑا بندہ نہیں پاسا پرت سکدا وہ تے کسے دا بھی نہیں پرتا سکدا تے میں کہا جڑا پرت لوے او دے بارے کی خیال ہے آندا جی کی مقصد میں کہا مقصد تو جھڑ مینوں اے دس جڑا پرت لوے آندا جی او دے بارے کچھ سوچیا ہی جا سکدا ہے میں کہا تو سوچن تے نہیں منن والے کام لے جان گے اگے میں کیا کلیم اللہ علیہ السلام دی جدو سرکار قبر تے آئے کلیم اللہ علیہ السلام سرکار فرماندے نے میں دیکھیا ہوا قائم یصلی فی قبرہ کلیم اللہ علیہ السلام قبر کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن علماء تشریف فرمانے صلی یصلی دا ایک معنی نماز پڑھنا ہے صلی یصلی دا ایک معنی درود پڑھنا بھی محدثین فرماندے نے سرکار علیہ السلام دی سواری جدو کلیم اللہ دی قبر تے آئی نا کلیم اللہ ویکھیا امام الانبیاء آ گیا کھڑے ہو کے سرکار دی ذات درود و سلام پڑھنا شروع کر دے سرکار علیہ السلام فرماندے نے براق پرواز کردا جا رہے فرماندے نے سفر کردیاں جدو مسجد اقصی دے دروازے تے براق آیا جی میں پہنچ گیا جی بس پہنچ گیا اور 5 سے 7 منٹ تک انشاءاللہ پہنچ گیا کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے مسجد اقصی دے جدوں میں دروازے تے آیا سرکار فرماندے نے میں بے شمار فرشتے کھڑے ویکھے آقا کیڑی جگہ تے فرمایا اقصی دے دروازے تے فرماندے نے جہاں اقصی دے دروازے تے آیا وا فرشتیاں جدوں مینوں ویکھیا تے ویکھیا نے السلام علیکا یا اولو السلام علیکا یا آخرو السلام علیکا یا حاشرو سرکار کہندے نے میں جبریل نوں آکھیا جبریل انہاں سیگیاں دے نال مینوں سلام کیوں انہاں نے آکھیا ہے عرض کیتی سونیا یہ وجہ ہے سب تو پہلے تسی ہو جڑے قیامت والے دن شفاعت کرن گے یا آخر اس واسطے آکھے اللہ نے